پردیس دے وچ پردیسیاں نوں سجناں دی دید رویندی اے۔ پردیس دے وچ پردیسیاں نوں سجناں دی دید رویندی اے۔ حبدار ضمیر نوں پھاہ دے کے کر کے تنقید رویندی اے۔ بہت مہربانی۔ اور ہک ای تانگھ کسے دے آون دی، ہک آس امید رویندی اے۔ بندہ سال ترکڑا رہ لیندا اے، آوے جدن وی عید رویندی اے۔ کہ متھے جدن وی لگنا اے رس وینا اے، آفتاب بھائی کر یار اچیچ نوں ڈٹھا۔ متھے جدن وی لگنا اے رس وینا اے، کر یار اچیچ نوں ڈٹھا۔ تیری ضد توں کتنا ودھ ہوسی، میرے صبر نوں میچ نوں ڈٹھا۔ اور اڑ من ہویوں سنگتی نازش دا، لگا کوئی دا پیچ نوں ڈٹھا۔ جو اجاں امن دے شہر بھنبھور ودائیں، تک ہجر دا کیچ نوں ڈٹھا۔ بہت مہربانی۔ متھے لگدیاں نال توں رس وینا اے، کر یار اچیچ نوں ڈٹھا۔ تیری ضد توں کتنا ودھ ہوسی، میرے صبر نوں میچ نوں ڈٹھا۔ اور اڑ من ہویوں سنگتی نازش دا، لگا کوئی دا پیچ نوں ڈٹھا۔ جو اجاں امن دے شہر بھنبھور ودائیں، تک ہجر دا کیچ نوں ڈٹھا۔ آخری دوہڑا سائیں، اور اتوں صاحب صدر نوں اسی دعوت دیساں اج سٹیج سیکرٹری توں معذرت کر کے۔ جی۔ کہ چنگے گن لے چنگیاں کیتیاں دی، کل داد وی اپنی لئی جا۔ واہ، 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 واہ۔ ضیاء خان۔ واہ، واہ۔ چنگے گن لے چنگیاں کیتیاں دی، کل داد وی اپنی لئی جا۔ شاباش۔ جیہڑی توں میری اوکھ اچ کیتی ہا، امداد وی اپنی لئی جا۔ اور پہلے چائنا ذکر ہا لیساں نہیں، سوں بعد وی اپنی لئی جا۔ یار جدوں توں نوں بنیا نازش دا، آئے یاد وی اپنی لئی۔ پے گیا یار گھر چھڈ دے۔ حکم بھائی خان مدثر خان صاحب ہوراں دا ہویا ہے کہ آپوں ڈاڈھیاں نال پریت بنا کے پائے گیا ہاں یار گھچڈ نوں۔ بے ملے تے ون تلے ہاسے، توئیں تول دتا اساں تل گئے آئے۔ کٹ پیہ کے اپنے رنگ دے وچ توئیں گھول دتا اساں گھل گئے آئے۔ اور راج آسے نازش مرضیاں دا، توئیں رول دتا، توئیں ڈول دتا، اساں ڈول گئے آئے۔ ہاسے ہیرے تیرے ہتھ آئے، توئیں رول دتا، اساں رل گئے آئے۔ اور آپوں ڈاڈھیاں نال پریت بنا کے پائے گیا ہاں یار گھچڈ نوں۔ ہن جند برداشت کریندی نہیں، ہمتال سجن دی تڈ نوں۔ اور ہو مرضاں گین توں بہر گئین، پائے رولے گئین بلڈ نوں۔ کیویں صبر دا نازش ہیڈ جھلیسی، ہنجواں دے تار فلڈ نوں۔ آخری دوہڑا سائیں کہ لگی اکھ تاں دل دے بارڈر تے، پیدا سائے جئے یار مسائل ہو گئے۔ لگی اکھ تاں دل دے بارڈر تے، پیدا سائے جئے یار مسائل ہو گئے۔ رس امن سکون آزادی گئی، ہکے لفظ وفا تے قہر ہو گئے۔ وسیم صاحب، او در دے مرد مجاہد بنے، کئی لشکر تے جرنیل ہو گئے۔ او نازش ہور کناں دے بن گئے، میرے جذبے یار تلیل ہو گئے۔ نازش، او شعر حسرت دی نذر کرن، آ یاد وی اپنی لئی جا۔ منت تے عیسیٰ دی نذر کرن، دکھ رلیا کھلا۔ اچھا۔ جناب، میں مہر آفتاب دے حکم دی تعمیل کردے ہاں، دوہڑا بھائی جہانگیر حسرت صاحب ہوراں دے حوالے کرنے آئے کہ چنگے گن لے چنگیاں کیتیاں دی، کل داد وی اپنی لئی جا۔ جیہڑی توئیں میری اوکھ اچ کیتی ہا، امداد وی اپنی لئی جا۔ اور پہلے چائنا ذکر ہا لیساں نہیں، سوں بعد وی اپنی لئی جا۔ جدوں توں نوہوں بنیا نازش دا، اے یاد وی اپنی لئی جا۔